مینوں بچا کے لے گئی نسبت حضور دی آئی پسند اللہ نو صورت حضور دی مینوں بچا کے لے گئی نسبت حضور دی لالا کے دور تھک گئے دنیا دے فلسفی لالا کے دور تھک گئے دنیا دے فلسفی آئی اینانو بھی سمجھنا رفعت حضور دی آئی اینا بھی سمجھنا رفعت حضور دی مینوں بچا کے لے گئی نسبت حضور دی ساری رکھ دے آدھے پیراں دے دنیا دے تاجدار ساری رکھ دے آدھے پیراں دے دنیا دے تاجدار جس نو بھی ہے چڑھ گئی رنگت حضور دی جس نو بھی ہے چڑھ گئی رنگت حضور دی مینوں بچا کے لے گئی نسبت حضور دی سمجھاں گا میری موت نو ہے زندگی ملی سمجھاں گا میری موت نو ہے زندگی ملی وقت نزاج ہو گئی سمجھاں گا میری موت نو ہے زندگی ملی وقت نزاج ہو گئی زیارت حضور دی وقت نزاج ہو گئی زیارت حضور دی مینوں بچا کے لے گئی نسبت حضور دی محشر وچ کر کے اکٹھیاں اے امتاں تمام محشر وچ کر کے اکٹھیاں
ہے کرنی رب نے عظمت حضور دی ظاہر ہے کرنی رب نے عظمت حضور دی مینوں بچا کے لے گئی نسبت حضور دی. This program is the sole property of Central Productions, Pakistan Broadcasting Corporation, Islamabad. Piracy in this regard is illegal.